وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب يسر ولا تعسر وتمم بالخير. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ہر قسم دیاں حمداں ثناواں بڑھائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی کی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بحد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی کے حضرات گرامی قدر ہر بندے دی خواہش تمنا آرزو ہے کہ زندگی بڑی آسان ہو جائے زندگی کے اندر سکون مل جائے اطمینان مل جائے اور اس سکون واسطے بندہ بڑی جد و جہد کرتا ہے بندہ بڑی کاوش کرتا ہے لیکن جدوں بھی سکون ملنا ہے دین اور اسلام دے دائرے وچ رہ کے ایدے تے عمل کران گے تے سکون ملے گا قبل دو خطبات دے اندر عنوان تسی سماعت فرما چکے ہو تربیت اولاد اور بزرگوں کا ادب اج دی ملاقات کا سبق ہے گھر جنت بنے گا اس میں عورت کا کردار کیسا ہونا چاہیے کاروں جنت بنانا ہے تو پھر عورت کا کردار کی ہوئے کنجدہ ہوئے آئندہ جمعے دے اندر انشاءاللہ عنوان ہوئے گا کاروں جنت بنان واسطے مرد کا کردار کی ہونا چاہیے اصلاح معاشرہ
گھراں دے اندر سکون یہ بہت ضروری ہے. کتے عدالتوں دے چکر لگاؤ، بڑے کیس ایسے نے کہ جنہوں اللہ نے صاحب اولاد بھی بنایا لیکن پھر میاں بیوی علیحدہ علیحدہ رہ رہے ہیں. پھر گھر دے اندر زندگی دے اندر بے سکونی ہے، بے چینی ہے. کیوں؟ وجہ یہ ہے کہ جدوں بھی اسی مار کھاتی ہے دین تو دور جا کے شریعت عمل نہ کر کے اسی ذلیل و خوار ہوئے ہیں. اس کار کے قابل احترام ویرو اور میری معززات ماؤ بہنوں، جدوں اسی اپنا کردار سچا کریں گے، اپنی اپنی پٹری تے چلیں گے، اپنی لائن تے چلیں گے، پھر کدی بھی ایکسیڈنٹ نہیں ہون گے، پھر کدی بھی پریشانی نہیں ہوئے گی. اے موٹر وے چلے جاؤ تسی جان دے ہونا کہ اے ٹریک کدھا ہے، اے ٹریک کدھا ہے، اے ٹریک کیڑی گڈی دا ہے، کیڑے بڑے ٹریکٹر دا ہے. یعنی انہوں نے سارا ایک نظم بنایا ہے اور سمجھایا ہے. جیڑا بندہ اس نظم دے تحت چلدا ہے نہ چلان ہوندا ہے تے نہ ہی ایکسیڈنٹ ہوندا ہے. ایکسیڈنٹ ادو ہوندا ہے جدوں بندہ پٹری تو لتھ جائے، بندہ اپنی مرضی کرے، قانون نو قانون سمجھے ہی نہ. اسی طرح سمجھ لو جیڑا مسلمان ہے نا، مسلمان ایدی نک وچ ناکیل ہے اور ایدی ناکیل دی رسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ وچ ہے. اور کدی مسلمان کلمہ پڑھنے والا بے مہارا نہیں ہو سکتا، اور کلمہ پڑھنے والا مسلمان من چلی تے زندگی بسر نہیں کر سکتا. اے متبی ہے، اتباع کر دے، فرما برداری کر دے، اطاعت کر دے. آج دا عنوان ہے کہ میری بہنا اپنے گھر نو جنت بنا، اپنے گھر دے اندر سکون پیدا کر. اسی جدوں دے آئیڈیل اپنے رول ماڈل کنجر تے کنجریاں بنائیاں نے، اللہ دی قسم زندگی برباد، گھر برباد، سکون برباد، اطمینان لٹ گیا اور عبادت بھی بے ذائقہ ہو گئی، ذکر و اذکار دے اندر دل نہیں لگتا. وجہ کی ہے کہ ساڑھے آئیڈیل آج دے دور دے فحش لوگ بن چکے. لیکن نہیں، قرآن نے کیا سی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. تیرے میرے آئیڈیل صحابہ اللہ نے بنا دیتے، اور میری بہنا تیری آئیڈیل امہات المومنین بنا دیتیاں. تیری آئیڈیل سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بنا دیتیاں. تیری آئیڈیل اللہ دے پاک پیغمبر دی صحابیات نو بنا دیتا ہے. اسی اپنے رول ماڈل نو پکڑیے، اپنے آئیڈیل نو دیکھیے اور پھر زندگی بسر کیجئے. ایسے کر کے سورۃ فرقان دی آیت میں جڑی تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اے ہر مرد ہر عورت اے دعا کثرت دے نال پڑھیا کرو اور اپنے رب کو التجا کریا کرو. اللہ اگر بی بی کہے اللہ میرا خاون، اگر خاون کہے اللہ میری بیوی اور میری اولاد ساڑی اکھاں دی ٹھنڈک بنا، متقین دا امام بنا. آؤ اپنی باپ دا آواز اللہ دے قرآن تو کراں. تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال دے قلب اطہر دے اللہ دے قرآن دیا بارشانے. اللہ فرمان دے نے والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا
قرۃ اعین وجعلنا قرۃ اعین وجعلنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ کو دعاواں کر، اللہ کو التجاواں کر، اللہ میرے گھر نوں امن دا گہوارہ بنا دے، اللہ میری بیوی نوں ہدایت دی دولت نصیب فرما، اللہ میرے خاوند نوں ہدایت دی دولت نصیب فرما، اللہ سانوں ایک دوسرے دیاں اکھاں دی ٹھنڈک بنا، اللہ ایک دوسرے واسطے سکون بنا۔ قرۃ اعین وجعلنا، پھر اولاد واسطے بھی دعا کر، یار جاندے ہو نا اولاد نا فرمان ہو جائے، گھر بھی اندر بے چینی آ جاندی ہے، بے قراری آ جاندی ہے۔ آئیے لوگو دعا کرو، اللہ جنہاں نو اولاداں دتیاں ہی ماں باپ دا تابعدار بنا دے، اللہ جنہ کو اولاداں نہیں نیک صالحہ نورینہ اولاد عطا فرما۔ ہن آئیے لوگوں میں دسنا چاہنا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ میری بہن تیرے نال رب العالمین مخاطب نے، اللہ اپنی بندی نال مخاطب نے، اے میری بندی ایمان انج دا لے کے آئی، اگر میں انج ترجمہ کراں جی میں سیدہ خدیجہ لے کر کے آئی ہوں، اے میری بندی ایمان تے کردار انج دا بنا لا جی میں سیدہ اماں عائشہ دا کردار سی، اے میری بندی جی میں سیدہ جویریہ دا کردار، سیدہ حفصہ میمونہ دا کردار، اے میری بندی تیرے آئیڈیل تیرے واسطے رول ماڈل اللہ میں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بنا دی دین۔ آئیے لوگوں کون سیدہ اماں خدیجہ، اماں خدیجہ کون جڑیاں چل دیاں زمین تے عرشاں کو میرا رب پیغام بھیج کے جبریل نو بھیج کے میرا رب سلام پیا بھیج دائے، میاں چھوٹا اعزاز نہیں نا تے اعزاز ایویں تے نہیں نہ مل جاندے، ایک دن تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی واقعہ سنیا، میرے نبی غار ہرا تو واپس آئے، میرے پیغمبر دے جسم دے کب کبھی تاری ہے، میرے پیغمبر دے جسم پہ سینے دے نال شراب ہوئے، میرے محبوب فرمان دے نے خدیجہ زملونی دسیرونی، خدیجہ میرا جسم پہ کم دے، خدیجہ چدر دے میں آرام کرنا چاہنا، میرے محبوب آرام فرما رہے ہیں۔ اماں خدیجہ نے جس وقت دیکھیا میرے نبی دیاں کیفیتاں دیکھے، اماں رہ نہ سکیاں، جلدی نہ لا کے نہ میرے محبوب دا سر مبارک اینج چکے تے اپنی گود وچ رکھ لیا، یار کیسا منظر ہے، خامد پریشان ہے، بیوی بے چین ہے، اینج گود وچ سر رکھیا تے کیدیاں کھون گیاں، میرے محبوب محمد، میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی کیوں پریشان ہے، محبوب جی دسو دے سکینہ، میں خدیجہ تواڈی بیوی تواڈے ہم سفر خدیجہ، مینوں دسو اپنا دکھڑا، کلے کلے کیوں پریشان ہے، مینوں دسو میں تواڈا دکھ ونڈ سکدی ہوئی میں ضرور ونڈاں گی۔ لوگوں میرے پیغمبر نو سیدہ اماں خدیجہ میں مجبور کیتا ہے، محبوب جی کیوں پریشان ہو مینوں دسو، میرے
نبی نے ساری گل دسی اما خدیجہ اگے حوصلہ دے رہی نے میرے محبوب نو تسلیاں دے رہی نے آندیاں نے محبوب جی ماں پریشان ہو تسی تے غریباں نال بھلا کرن والے غریباں دا احساس کرن والے تسی تے خیر خیاں ونڈن والے محبوب جی اللہ دی قسم اٹھا کے آنیا جڑا بندہ لوگاں دا بھلا کردا ہے لوگاں دا خیر خواہندا ہے اللہ اپنے اس بندے نو ضائع نہیں تھے کردا حضرت پاک پیغمبر فرمایا کردے سن اللہ خدیجہ دا بھلا کرے اے خدیجہ دی زبان تو جملے نکلے اللہ نے میرے سینے وچوں میرا دکھی کڈ دیتا ہے پتا چلے خاوند پریشان ہوئے ان مسئلے دی گل بھی سمجھ کے لے جاؤ کوئی میرے منہ تے تواڈے وچوں میرے منہ تے تعریف کرے ایک گل غلط ہے میں کسے دے منہ تے تعریف کراں ایک گل غلط ہے لیکن جدوں خاوند پریشان ہوئے تے خاوند دیاں تعریفاں کرنا سیدہ خدیجہ دی سنت اپنے خاوند دیاں تعریفاں کیتیاں اپنے خاوند نو پریشان نہیں دیکھ سکیاں ایک کون خدیجہ ایک دن میرے تے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال بارو تشریف لے آئے میرے پیغمبر دے چہرے دے آثار دس دینے اللہ دے نبی پریشان نے سیدہ خدیجہ دیاں نظران نبوت والے چہرے تے بیاں اما رہ نہ سکیاں اما کھلگیاں محبوب جی آج خیر دے ہے وے تسی پریشان لگ دے میرے محبوب فرماندے نے ہاں خدیجہ میں مدینے دے قریب ویکھیا ایک قافلہ آیا ہے اس قافلے دیاں حالتاں بڑیاں عجیب نے انہاں دیاں کیفیتاں بڑیاں عجیب نے انہاں دے انج جویں کتنے عرصے تو کوئی چیز کھادی نہیں انہاں دا جسم ہڈیاں دا ڈھانچہ بنیا ہوا ہے میں انہاں دیاں حالتاں ویکھیاں میں پریشان ہو گیا میرے نبی کیوں نہ پریشان ہوں گے وما ارسلناک الا رحمۃ للعالمین میرے محبوب رحمت للعالمین بن کے آئے میرے محبوب نو امت دا خام امت پریشان میرے نبی پریشان ہے پر گل سمجھے والی ہے پردے دے اندر بیٹھ کے میری بہنا پیغام نوٹ کر کے لے جا گھر جنت کیویں بنے گا گھر اندر سکون کیویں آئے گا گھر دے اندر اطمینان کیویں آئے گا آ میں تینوں دساں اما خدیجہ دا کلیا پلے بن لے اما خدیجہ نے اپنے محبوب نو اپنے سر دے تاج نو پریشان ویکھیا تے آکھن لگیاں محبوب جی جاؤ انی جی گل تو پریشان انہاں نو بلا کے لے آؤ انہاں نو کہو آ جاؤ انج کی تاراں بن گئیاں نے سیدہ اما خدیجہ تیری عظمت تو لکھ جان ہوئے میں وار دیاں اما خدیجہ نے اپنے مالو زردہ ٹھیر لا دیتا ہے محبوب جی نوج تقسیم کر دے میاں میں ایسیاں طلاقاں ویکھیاں میں ایسے ایسے کیس جانا میاں دیئے میں طلاق لینی ہے میرے جہیز وچ جیڑا زیور مینوں حق مہر وچ جیڑا زیور پایا میرے خامد نے زیور بیچ دیتا ہے میں دے نال رہنا نہیں چاہتی اور ویکھنا خدیجہ نے دنیا دے مالوں ترجیح نہیں دیتی میری اما خدیجہ نے اپنے خامد دی پریشانی ویکھی
اج میرے محبوب مال چک چک کے تقسیم کرتے جا رہے، میرے نبی مسکراندے جا رہے، اما ختیجہ دیاں نظراں میرے محبوب دے ہسدے مسکراندے چہرے تے پیاں، اما نال دیدار کر دیاں جا رہیاں نے، نالے مسکراندیاں جا رہیاں نے، نالے آندیاں اڑگیاں محبوب جی ایتے چیز کوئی نہیں، ختیجہ دی لکھ جان ہوئے، ختیجہ دا سارا مال ہوئے، ختیجہ اپنی جان تے مال تہاڈی ایک مسکراہٹ تے قربان کر دے۔ اللہ جی نا آئیے لوگوں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ میری بہنہ آئی تیری آئیڈیل، میری بہنہ آئی تیری رول ماڈل، میری بہنہ انج دا کردار میرا رب آندا ہے بنا کے لے کے آئی، میں تینوں ایک اور اپنی ماں دا تعارف کرواواں۔ ایک تیری میری ماں اما جویریہ رضی اللہ تعالیٰ عنہا، ایک دن صبح دا وقت فجر دی اذان ہو گئی ہے، میرے محبوب مسجد وال جا رہے ہیں، دیکھیا اما جویریہ اینڈ مصلی تے بیٹھ گئیاں نے، میرے محبوب نے جا کے نماز فجر پڑھائی ہے، اٹھے بیٹھ کے اذکار کیے، اشراق دے نوافل پڑھ کے دعا کرنا، اللہ ساڈیاں فجر تے اشراق دے درمیانی اے معمول بنا دے، اللہ سانو دی عادت پا دے۔ آوے نا میرے نبی گھر تشریف لے آئے، میرے نبی دیاں نظراں پیاں، اما جویریہ اسی طرح مصلی تے بیٹھیاں، اپنے رب دیاں حمداں بیان کر دیاں نے، اپنے رب دیاں بڑائیاں تے تعریفاں بیان کر دیاں نے۔ آ میری بہنہ پیغام نوٹ کر کے لے جانا، جدوں دا اسی مصلی چھوڑ دیتا ہے نا، اسی مصلی چھوڑیا فیس بک تے آگے، مصلی چھوڑ کے ٹک ٹوک تے آگے، ذکر و اذکار چھوڑ کے سوشل میڈیا تے اج دی ماں آ گئی، پھر بیٹے بھی تے ٹک ٹوکر ہی پیدا ہون گے نا، پھر بیٹے بھی تے فحشی پیدا ہون گے، پھر بیٹے کدوں مجاہد ہون گے، جا کے تے کردار پڑھنا، صحیح بخاری لکھن والے امام بخاری دی ماں دا جا کردار پڑھ، صلاح الدین ایوبی دی ماں دا انہاں ماں نے مصلی دے نال چمٹ گئے، اپنے رب نال تعلق مضبوط کیتا ہے، اللہ نے مرد مجاہد بیٹے دیتے نے، وہی تے ماں سن جڑیاں بغیر وضو تو اپنے بیٹے نوں دودھ نہیں پلایا کر دیاں سن، ویکھنا پھر اللہ حسن و حسین جیسے بیٹے عطا کردا ہے۔ اج ماں مصلی چھڈ گئی، اج دی ماں ذکر چھڈ گئی، اج دی ماں رب دا در چھڈ گئی، اللہ نے ذلیل کر دیتا ہے، پھر در در تے جا کے تویز لیندی پھردی ہے، پھر در در تے جا کے دور دور کرواندی پھردی ہے۔ ایک بی بی آ کے آندی ہے، حضرت جی میری بیٹی تے جادو ہو گیا ہے، میں کہ اماں تینوں کیویں پتہ ہے، اے 4 جگہ تے گئی تے طلاق لے کے گھر آ گئی، میں کہ اماں مینوں دس تے صحیح نا ایس بی بی نو ترجمہ پڑھایا ہے کہ نہیں پڑھایا، اماں مینوں دس تے صحیح نہ تیرا رب نال تعلق کتنا کو مضبوط ہے۔ اماں رو پئی نالے روندی ہے نالے آندی ہے، وے پترا گل تے صحیح کرنا ہے، اسی مصلی تے جاندیاں نہیں تے اسی امیداں لگائیاں نے، میرے بیٹے تے میری بیٹی دی زندگی دے اندر سکون آ جائے، میاں نہیں ہو سکتا، کیونکہ الا بذکر اللہ تطمئن القلوب۔
اللہ نے کہا کہ میں دلان دے سکون، زندگی دا سکون، زندگی دا چین، تواڈیاں خواہشاں اللہ دے جو جو چاہندے ہو میرا ذکر کردے ہو رب پوریاں کردا جائے گا۔ اے تے نہیں نہ ہو سکدا بندہ رب دے کول بھی نہ جائے، رب کولوں منگے ہی نہ، اللہ دے تے بندہ ہی متکبر ہے جڑا میرے کولوں منگدا ہی نہیں، جڑا میرے کول التجا کردا ہی نہیں۔ آئیے میری بہناں اپنا تعلق مصلی نال جوڑ دے، ذرا سوچ دے صحیح نا، ایک سوا گھنٹہ یا 1.5 گھنٹہ میری اماں مصلی تے بیٹھی گئی، جیڑی عورت مصلی تے بیٹھ جائے او دا خاوند کبھی پریشان نہیں ہو سکدا، او دا جوان پتر کبھی تعویذ نہیں لین جائے گا اور نہیں کہے گا میرے کاروبار دے اندر بندش ہے، میرا کام چلدا ہی نہیں۔ اللہ دی قسم اٹھا کے کہنا جیڑی ماں تہجد دے ویلے انج آسمان وال نگاہ اٹھا کے ہاتھ لہرا کے آنسو بہا کے اپنے رب نو کہہ دے اللہ میرا خاوند پریشان ہے، میں دی پریشانی نہیں دیکھ سکتی، عرشاں والا رب بندہ ہے میری یہ بندی ہے، اگر تو او دی پریشانی نہیں ویکھ سکتی میں رب تینوں پریشان رہنے نہیں دواں گا۔ آسمان تو اللہ دی مدد اترتی ہے۔ آئیے اج دا پیغام میری بہنا چھوڑ ٹک ٹاک، چھوڑ یوٹیوب، چھوڑ فیس بک، چھوڑ دے انسٹاگرام، آجا رب والا جا کتے لا الہ الا اللہ دا پلہ پھڑ لے، کتے سبحان اللہ الحمدللہ دے نال جڑ جا، کتے لا حول ولا قوت الا باللہ اپنی زبان دا ورد بنا دے، اللہ تو کی مکا دے گا۔ ایک دن نہ تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اج میرے نبی تشریف فرمانے، میرے نبی دے کول نبی دیاں بیویاں میں اللہ دے نبی جی موت پر حق نہ انکا میتون فانہم میتون، محبوب جی سارے ہی چلے جانا ہے، محبوب جی جدوں تسی دنیا تو چلے جاؤ گے سانو انہاں تے دسونا سب تو پہلے کیڑی بیوی جا کے تواڈے نال ملاقات کرے گی؟ میرے محبوب فرماندے نے جدے ہاتھ ساریاں نالو لمبے ہون گے میرے محبوب دنیا تو چلے گے، میرے محبوب دنیا تو چلے گے۔ فیصلہ میرے اللہ دا کل نفس ذائقۃ الموت، جڑا دنیا تے آیا ہے انہیں جا کے رہنا ہے، میرے محبوب دنیا تو چلے گئے۔ انج ساریاں بیویاں بہ گئیاں ایک دوسرے دے ہاتھ میں چن لگ گئیاں تے سب نالوں لمبے ہاتھ اما سودا دے، سارے نالوں لمبے ہاتھ ان زین دے اندر گل آ گئی، اما سودا جلدی دنیا تو چلیاں جان گیاں، پر انج نہیں ہویا، اما زینب دنیا تو پہلے چلیاں گئیاں، اور اما زینب دنیا تو چلیاں گئیاں، بیویاں ساریاں جمع ہو کے بہ گئیاں نے، لیکن انہاں نوں سمجھ آئی میرے محبوب نے ہاتھ لمبے دا ذکر کیوں کیتا ہے، تواڈے وچوں او بیوی جڑی اپنے ہاتھ دے نال صدقہ بولا کر دی ہے، آر نبی میرے نبی دی سنت ہے، کوئی غم آ جائے، کوئی دکھ آ جائے، کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، گھر دے اندر بے چینی آ جائے، قرآن پڑھیا کر، ذکر کریا کر، اپنے ہاتھ نال صدقہ کریا کر، اللہ اس صدقے دی وجہ نال تیرے غم دور کر دے گا، اللہ تیرے دکھی مکا دے گا۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہا
غریباں تے بڑا ہی خرچ کریا کر دی اے میری اما مساکین تے بڑا خرچ کریا کر دی آئیے لوگو ہن میں اپنی ماں سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ قاریہ عالمہ حافظہ میری ماں تیری ماں اما عائشہ صدیقہ محبت نال کہہ دیو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہا کون ماں اونچی عظمت ہے امی عائشہ دی اونچی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے قاری عبدالحفیظ آپ دعا کرو اللہ انہاں دی قبر تے کرو رحمتاں دا نزول فرمائے اونچی عظمت ہے امی عائشہ دی اونچی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے او طاہرہ مطہرہ منزہ دسے او طاہرہ مطہرہ منزہ دسے او حبیب خدا دسے انج سمجھ نہیں آئی پھر انج سمجھ لو کی شان دسان امی عائشہ دار اور جدی شان وچ رب دار قرآن آیا اور جدے تلے اقدس دے چل چل کے اور جدے تلے اقدس دے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اتے بیٹی پاک صدیق دی اتے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین دوارے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا آنا اما سیدہ خدیجہ جیسا کردار بناؤ اما جوہیریہ جیسا کردار بناؤ اما سیدہ زینب جیسا کردار بناؤ ان سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اما جی دی عمر 18 سال دی عمر ہے فیصلہ بدیا رہا ہوتے کرنا 18 سال دی عمر اما جی قرآن دیا حافظہ بن گئیاں اما عائشہ قرآن دیا قاریہ بن گئیاں اما عائشہ قرآن دی مفسرہ بن گئیاں 18 سال دی عمر اندر سیدہ اما عائشہ 2210 حدیثاں اما عائشہ نے زبانی یاد کر لیا آج غور کرنا تیرے میرے بچے 12-14 سال دے ہو گئے اجے تک طہارت دا نہیں پتا تیمم دا طریقہ اس امت نو اما عائشہ نے دسیا اس امت تک کئی پیغام سیدہ اما عائشہ مولا نے سبب بنایا اما عائشہ نے دسیا میرے نبی غیب نہیں دے جان دے سیدہ عائشہ نے دسیا اللہ دے نبی جس وقت معراج دے گئے اللہ کو ڈائریکٹ نہیں دیکھیا فیس ٹو فیس نہیں دیکھیا اما عائشہ 18 سال پرستے اما عائشہ کو اتنی ڈگریاں ویر ذرا سوچ دے سینا اج تو میں کتھے کھڑے ہاں بیٹی دی شادی دا وقت آ جاندا ہے بیٹی نو غسل دا طریقہ نہیں پتا ہوندا بیٹے دی شادی دا ویلا آ جاندا ہے میں تے دے تو بھی اگے بڑھنا چاہنا ایک گاؤں دے اندر میں تقریر کرن گیا بیان تو بعد ایک بزرگ آ گیا نالے روئی جاندہ نالے آمدہ حضرت جی منو غسل دا طریقہ دے سمجھا دیو اللہ نے منو پوتے بھی دے دیتے اللہ نے منو
سوال اج دی 18 سال دی بچی ہے جاؤ جا کر کے سوشل میڈیا اٹھا 18 سال دی بچی نے اپنے باپ نو قتل کر دیتا ہے وجہ کی ہے میری بہنا اے جیڑا بندہ ہے نا اے پہچان دے کرنا کیڑا اپنا ہے تے کیڑا بغانا ہے اے تیرا اپنا نہیں ہو سکتا جیڑا آ کے تینوں چند گلاں کر جائے آ کے تینوں ایس کریم کھوا جائے آ کے تینوں پھول پکڑا جائے آ کے تینوں کوئی جوڑے کپڑے دے لے جائے تینوں تحفے دے کے تینوں نال لے جا کے ماں باپ دا باغی بنا دے کدی سوچیا کرنا تینوں قرآن نے کڑے سبق دیتے آج تو سوشل میڈیا دی نظر ہو گئی آج سوشل میڈیا تے جا کے برباد ہو گئی اپنے بڑھے ماں باپ دا سوچیا کر یا بیگنا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اما فاطمہ نو کسی نے کیا فاطمہ پیاری جنہوں باہر جاندے ہو چادر اتنی بڑی لے کے جاندے ہو چادر زمین تے کسڑ دی جاندی ہے چادر چھوٹی لے جایا کرو اما فاطمہ دا جواب سن اج دی خاتون گلے دا ہار بنا لے اج دی خاتون متھے دی بندیا سجا لے اما فرماندیاں نے نہیں میرے باپ دا نام محمد صلی اللہ علیہ وسلم اما دسیا 1400 سال بعد ہونے والی عورت نو اپنے باپ دی عزت رکھی تیرے باپ نے ساری زندگی اتنے پیسے نہیں کمائے اتنی دولتاں نہیں کمائیاں عزت بڑی یوکی کمائی ہے اینجے جھٹکے وچ باپ دی سفید داڑھی نو مٹی وچ نہ رول جائیں اینجے جھٹکے وچ اپنے باپ دی نک خاک آلود نہ کر جائیں آئیے لوگوں میں دسنا چاہنا بہنا اپنا سبق یاد کر کھول کے کان سن لانی میری بہنانی کھول کے کان سن لانی میری بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی اس جہان اتے صدا بیٹھنی رہنانی اجیاں کل موت سر تے آئی یار جڑیاں کروں پج گئیاں باپ نو ذلیل کر گئیاں باپ دی عزت دی پرواہ نہیں کیتی وہ بھی ویلا آن والا ہے اولاد صورت نو ذلیل کر دے گی اللہ نشانی عبرت بنا دے گا میں جڑا پیغام دینا چاہنا ایک دیکھنا ہن گلاں احساس دیاں کر لئیے گھر جنت کیویں بنے گا عورت اپنا کردار چنگا بناؤ عورت دے اندر جنوں احساس آ جائے جنوں صابرہ ہو جائے جنوں شاکرہ ہو جائے اب ایکنا ایک دن ایک بی بی آ کے تیری میری ماں اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ اماں جی نو 9 یا 11 کھجوراں کھال بندے گئے میری اماں نو بھوک نے بڑا ہی ستایا ہے لیکن میری اماں دا خیال تے ویکھنا اماں دی بھوک مینوں نہیں لگی ہے پر میرے محبوب نو نہیں لگی ہوئے گی اینج کھجوراں سنبھال لیاں میرے نبی آئے نے اینج کھجوراں پیش کیتیاں گئیاں میرے نبی نالے اماں عائشہ نال گلاں کر دے جا رہے نالے کھجوراں کھان دے جا رہے میرے نبی محوی گفتگو گلاں وچ پتہ ہی نہیں لگا میرے نبی کھجوراں کھا گئے نے اماں عائشہ میرے نبی ول ویکھ رہیاں نے نالے
مسکرائی جاندیاں نے میرے نبی نے ہس دے مسکراؤں دے چہرے وال ویکھے آتے سمجھ گئے عائشہ مینوں لگدا ہے کہ کھجوراں ٹوٹ لیے سی اما عائشہ آندیاں نے محبوب جی کھجوراں تسی کھا رہے سی تانوں ویکھ ویکھ کے پیٹ میرا بھردا جا رہا سی اما عائشہ نے گلاں کیتیاں میرے نبی دیاں اکھیاں ڈل پئیاں آمینہ دے لال رون لگ پئے آپ فرماندے نے عائشہ ہن گھر وچ ہور کوئی چیز تے کھان والی نہیں ہے عائشہ دس اج میں محمد دعا کراں رب کولوں تینوں کیڑی شے لے دیواں یار اگلا گل اگلے جملے سنن والے اج دی بی بی ہوندی آندی نہیں میرے تے ظلم ہو گیا میرے نال زیادتی ہو گئی میرا حق کھادا ہے اما جی اے جواب دے کے 1400 سال بعد آن والی ایس خاتون نو اینڈ جویں گریبان تو پکڑ کے چنجوڑ گئیاں آندیاں نے اللہ دے نبی جی رب کولوں دعا کر دو اللہ عائشہ نو صابرہ تے شاکرہ بنا دے اللہ عائشہ نو صابرہ تے شاکرہ بنا دے میرے نبی دیاں اکھیاں ڈل پئیاں عائشہ ہونی تے صبر کیتا ہی پھر رب کولوں صبر دیاں دعاواں ایتھے بس نہیں ایک دن تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری بہن اس خطبے نو ضائع نہ کری اس خطبے نو سن کے نہ اپنی اصلاح کری اپنی تربیت کر لی تیرا گھر جنت بن جائے گا تیری زندگی دے اندر سکون آ جائے گا ایک چند صحابہ میرے نبی کو لاگے اللہ دے نبی جی تہاڈا صحابی عبداللہ مغرب دی نماز دی سلام پھر دے جلدی نال کر چلے جاؤں دے اللہ دے نبی جی نہ ذکر کر دے نہ بندے تے کوئی نفل سنتا نہیں پڑھدا میرے محبوب فرماندے نے جنوں عبداللہ ہے نا تے میرے نال ملوانا پیارے عبداللہ ہے اللہ دے نبی نے قریب بلا لیا عبداللہ خیر تے ہے وے مغرب دی نماز تو بعد جلدی کر کیوں چلے جاؤں میں عبداللہ پیار دیاں چیخاں نکل گئیاں یار جان دے ہو نا اگر کسی دکھی بندے نو او تنہائی دے وچ جا کے پوچھ لیا جائے اے جننے بھی سفید داڑیاں والے بابے بیٹھے نے اے کسی نو ہارٹ اٹیک دا مسئلہ ہے کسی نو بلڈ پریشر دا مسئلہ ہے یار نہ وچوں کسی نو سائیڈ دل جا کے پوچھ دے سی 2-4 منٹاں بعد بابا رو پے گا نال کہے گا پترا ہاں میں کدوں بیمار ہونا سی مینوں اولاد نے بیمار کر دیتا ہے اولاد دے تانے تے اولاد دے دکھاں نے بڑھیاں کر دیتا ہے اسی طرح کسے دکھیوں کوئی مسئلہ پوچھ لو او دے دکھ ہرے ہو جاندے نے عبداللہ پیارے دے دکھ ہرے ہو گئے عبداللہ دیاں اکھاں ڈول پئیاں آندے نے محبوب جی کیڑی گل پوچھ لئی ہے عبداللہ دے کول ایک کوئی چادر ہے عبداللہ اپنے تن تے پا کے نماز پڑھنا جاندا ہے میری بیوی ٹاٹ لے کے گھر دی نوکر بیٹھ کے میرا انتظار کر دی ہے میں جانا وا چادر اونوں دینا وا او نماز پڑھ دی ہے محبوب جی مغرب تو بعد نماز دا ٹائم تھوڑا ہوندا ہے میں جلدی چلے جانا کتے میری بیوی دی نماز ہی نہ رہ جائے میرے نبی نے گل سنی میرے محبوب آمدے نے عبداللہ کدی گل دسی نہیں کدی حالات دسی نہیں کہ اسی رل مل کے تیرے نال کوئی مدد کر دیں عبداللہ آمدہ محبوب جی میں کیویں رب دیاں شکایتاں لاواں میں کیویں لوگاں دساں کہ میرے حالات کی ہے تلک الایام نداولھا بین الناس حالات بدلتے رہندے نے میرے محبوب نے
ہتھیار پکڑ اونٹ گھر وچ لے جا نالے اونٹ چرایا کر اللہ تیری غربت ختم کر دے گا عبداللہ پیارے نے اونٹاں دی مہار پکڑی ہے مومنا پادیا ارد گرد کون والیا قرآن و سنت دیا پروانیا الخدا مسجد اندر آ کے بین والیا اللہ دیا مہمانا کلی سوچتے سہینا ایک بندہ غریب ہوئے اچانک انہوں کروڑ روپیہ دیتا جائے اور دے حالات کی ہونگے اور دی خوشی دا عالم کی ہوئے گا اٹھان دی مہار پکڑی ہے گھر دروازہ کھڑکایا ان اگلی گل سنن والی ہے میرے خطبے جمعے دا نچوڑے ایک گھر دروازہ کھڑکایا بیوی نے دروازہ کھولیا تے دیکھیا میرا سر دا تاج عبداللہ پر اونٹھان دی لین لگی ہے عبداللہ خیر دے ہے وے اونٹ بھی تم آگے نے آج دی عورتوں دی دیکھ دینا بچ دی آج دی عورتاں دی مینوں پیسہ چاہیدا پاویں حرام دا ہوے پاویں حلال دا ہوے جدوں حرام کھائیں گی پھر اس کوک وچوں کدوں محمد بن قاسم پیدا ہون گے ایس بی بی نے پوچھیا ساری گل پیارے عبداللہ نے سنائی یار اس بی بی دا جواب سن لے اج دی اس جمعے دا نچوڑی اور جتھے تک میرا پیغام یوٹیوب دے ذریعے پہنچ جائے میری بہنا اللہ دی بندی جدا کردار بنا آئی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ نے اہمیں دلی رول ماڈل بنا دیتے ہم دی کون اے اونٹ بھی واپس لے جا عبداللہ میں تیرے نکاح وچ رہنا ہی نہیں چاہندی عبداللہ کے نے اللہ دی بندی حالات بدل گئے کیفیتاں بدل گئیاں غربتاں ختم ہو گئیاں جدو غربت سی گھر دے اندر فاقے سی میرے نال قدم با قدم جوڑ کے اج گزارے کر دیے اج گزارے اندر ٹائم مک گئے میں اللہ نے حالات بدل دیتے نے آمدی تیری گل ساری بجاوے عبداللہ ذرا سوچ دے سینا اگر اسی غریب سا میرا تے میرے اللہ دا معاملہ سی آج میں تیرے نکاح وچ تان نہیں رہنا چاہندی تو میرے اللہ دیاں شکایتاں میرے محبوب نو لگا کے آیا تو اللہ دیاں شکایتاں اللہ دی مخلوق نو لگا کے آیا مینوں غربت بارے اندر مینوں فاقے بارے اندر لیکن میں ایسی چیز نہیں لینی جدے نال میرے رب دے گلے شکوے کیتے ہون انج کر کے اونٹاں دی مہار پکڑی واپس میرے نبی کو آ گئے اللہ دے نبی جی میری بیوی نے اے جملے کہے نے انج دی بیوی ہے تے لے کے آنا اے کوٹ پا کے یوٹیوب تے بیٹھ کے صحابہ نو تنقید کرنا بڑا ہی سوکھ ہے صحابہ تے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے پھر کوئی جدی مثال ہے وے تے لے کے آؤ میرے محبوب نے گل سنی میرے نبی رو پے نے ادھر میرے نبی روندے نے ادھروں پیارے جبریل بھی آ کے نے جبریل آندے نے محبوب سونیا اللہ نو اپنی اس بندی دی ادا اس بندی دا صبر اتنا پسند آیا ہے اگر کسی نے دنیا تے جنتی جوڑا ویکھنا جے ہے ویکھ لو لوگوں گل مک دی مقام بی گھر دے اندر فاقے آ جان گھر دے اندر پریشانی آ جائے کاروبار نہ چلے اپنے خامن دا حوصلہ بن جائے جدو خامد نے دو دو شاپر پکڑے ہون ہاتھ شاپراں فروٹاں نال بھرے ہون اودوں جیاں نو سات بسم اللہ بذات اودوں نا جدو خامن دی جیب ویلی ہے اودوں مسکرا کے ویلکم کیتا جائے اودوں آ کے اپنے خامن دا حوصلہ بنیا جائے آئیے جیڑی عورت صابر آئے جیڑی عورت اپنے خامن دے نال اوکھیاں کڑیاں کٹ دی ہے صبر شکر کر دی ہے قرآن اندر انما
युवफ़्फ़ा साबिरूना अजरहुम बिग़ैरि हिसाब। अल्लाह आंदे ने साबिर औरत होएगी मैं बगैर हिसाब तू ही इतना अजर अता करांगा। बल्कि मैं पढ़ी है हदीस के अंदर जेड़ी औरत साबिर है, जेड़ी औरत शाकिर है, जेड़ी औरत खामन दी फरमा बरदार है, जेड़ी औरत इंज करके किरदार बनांदी है, कयामत दा दिन होएगा मेरे नबी तू पहले जन्नत दे दरवाजे ते साबिरा ते शाकिरा औरतां खड़ियां होणगियां। दरवाजा ते मेरे नबी खुलवाणगे लेकिन दरवाजे ते पहले पहुंचियां होणगियां। पता चलिया घर जन्नत किवें बनेगा जदों औरत मुसल्ले नाल जुड़ जाएगी, जदों औरत अपने अल्लाह दे जिक्र नाल जुड़ जाएगी। घर जन्नत कदों बनेगा जदों औरत दे दिल विच खामन दा एहसास पैदा हो जाएगा। घर जन्नत कदों बनेगा जदों औरत अपने हाथ नाल सदका करने वाली बन जाएगी। घर जन्नत कदों बनेगा जदों औरत बापर्दा हो जाएगी। घर जन्नत कदों बनेगा जदों औरत कहेगी मैनू हराम नहीं मैनू हलाल लिया के दे, मैनू फाके बर्दाश्त ने पर हराम दा लुकमा हराम बर्दाश्त नहीं। जदों औरत दा अपने अल्लाह नाल इंज दा तल्लुक हो जाएगा कि कहेगी मेरे रब दे किसे अगे गिले शिकवे नहीं करने। तो फिर अल्लाह रब्बुल आलमीन ने ऐसियां औरतों के बारे फरमाया क़यामत दा दिन होएगा अल्लाह साबिर औरत नूं अपने अर्श दा साया नसीब करेगा। कर जन्नत बनाओ, जिंदगी के अंदर सुकून पैदा करो, इत्मीनान पैदा करो। अल्लाह दी कसम घर दे अंदर जिंदगी के अंदर सुकून कारा कोठियां पलासियां नाल नहीं, जिंदगी के अंदर सुकून डॉलरां नाल नहीं मिलता। जिंदगी के अंदर सुकून मिलता है कि जदों इंज दा किरदार सामने लैके आए खातून। इंशाअल्लाह आइंदा जुमे दे उन्वान ये होएगा कि घर को जन्नत बनाने के लिए मर्द का किरदार कैसा होना चाहिए। अल्लाह से दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन अमल की तौफीक अता फरमाए। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल